راجو پہلوان ملسی تو کشتی ہوندی جڑا دا ہاتھ چڑھ پاسی شاباش شاباش مرتضی قصیدہ رمینا نبی سجدے وچ تے کٹ تے بیٹھا حسین ہے کیا بات سنا محمد شکیل نائنر بن سونا پاس تے آتے اچھا اچھا صحیح تو حکمت مرتضی حکمت سوڑا اے پیر فقیر حسین شاہ تے پیر اوبن شاہ سائیں ایک دعا منگوے دے پہن علی پہلوان واسطے اور پچھلے سال دعا منگی آئی کہ اے رستم بہاولپور بنے اے رستم بہاولپور بن گئے شاہ نواز لار کو گلیاں مبارکاں اے پوری عوام دے طرفوں اچھا ہن سائیں دعا اللہ آمین اللہ آمین اہی جمعہ کشتی تھی دی پہی وے دیکھنی بہاولپور فری دویان رستم اللہ آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین سید اللہ بخش بخاری گدی نشین پیر سید اوبن شاہ سائیں 18 تے 19 کو بہو بڑے بڑے کشتے بڑے بڑے جوڑ تے جمعے والے دیہاڑے قوالی تے لنگر جی سائیں میلا مالک جناب ملک فلک شیر کلیار تے جناب حاجی پیر ڈٹا کلیار صاحب اچھا رب نواز خان کا فیصلہ ہی سنو وہ آدھے ٹاس میں سے پہنے چور بدلا دے سو ایک پاہیا میں رب نواز دینا دی شابہ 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 تری کامری گھر چونو بڑی محنت تھی دیئے بڑی خوراک کھانے بڑ اچھا سائیں سید لکھن سائیں بخاری او بنچا سائیں بخاری دی ویل ملنگلی دیتی ون دیئے بڑی مہربانی سونا اینا کو انعام دیتا کرو شو دیا کو اے بڑی محنت لگ دیئے سونا تو سائیں میں اقبال کو پلوان بنوا بڑا دیکھو تو دیکھو چھی مربے دھرتی لگ دیئے جی ہاں اے گیوں کھانے جیڑا 3000 روپے کلو نہیں لبدا تے گوشت کھانے وکر ہے جیڑا 2600 روپے کلو ہے تے جی دا بکرا کہیں مباری کنو گنو تو بندے کیا بات ہے مرتضی میرے عالم Thank you.
شاباش حسنين بلوطن ملك الله.